عدل کرن والا حکمران اللہ پاک درش دے سائے دے نہیں جوئے گا پہلا بندہ تے دوسرا بندہ فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَا ہو جوانو ادھر ویکھو وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ فرمایا کائنات دے لوگو نوجوان میں دراب جھٹکا ترجمہ کر لگا وَرَجُلٌ شَابٌ فرمایا او نوجوان جنہوں جوانی وچ نشہ لگائے کی لگائے بولو او بولو نشہ کادا وَرَجُلٌ شَابٌ نَشَا کادا نشا بیڑی دا تماکو دا سگرٹ دا نانا فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ او نوجوان جنہوں جوانی وقت فجر دا نشا لگ گئے جنہوں زور دا نشا لگ گئے جنہوں عصر دا نشا لگ گئے جنہوں مغرب دا نشا لگ گئے جنہوں عشاء دا نشا لگ گئے جنہوں تہجد دا نشا لگ گئے جنہوں فرائب دا نشا لگ گئے جنہوں نوافل دا نشا لگ گئے اللہ دے سامنے رون دا نشا لگ گئے اللہ دے سامنے جھکن دا نشا لگ گئے اللہ دے سامنے عبادت کرم دا نشا لگ گئے جنہیں جبانی فیس بک تے گولنے کی تھی جنہیں جبانی ٹک ٹاک دیاں کھچاں تے گولنے کی تھی جنہیں جبانی واٹس ایپ تے برباد نے کی تھی جنہیں جبانی بلیٹ تے سنوکر تے برباد نے کی تھی جنہیں جبانی کڑیاں دے مگر کھجڑ ہو کے نے کی تھی جنہیں جوانی گدیاں فلمہ تے گدیاں ویب ساٹاں تے برباد نہیں کی تھی وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ جنہیں جوانی وچ رب نال نہ لائیے رب نال تعلق جوڑیے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو کتے سایہ نہیں ہوئے گا اللہ پاک اس نوجوان اپنے عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ عطا کرے گا اللہ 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 تانوں بھی نصیب کر دے اچھی آمین آکھو اللہ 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 اگے جھکن والے پریشان ہون گے اللہ اگے جھکن والے پریشان ہون گے عرش نو سائے تھلے حشر نو عرش دے او سائے تھلے کھلون گے وضو والا بدن ہو سی نور نال رنگیا ہوئے وضو والا بدن ہو سی نور نال رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندیا تو پنج ویلے رب دین ماد پاڑے بندیا صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کد مرتبے او پام دے تو بھی پاڑ تو بھی پاڑ تو بھی پاڑ تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگیا تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندیا نمازیاں نے پانی جا کے عود تو جے پیمنا کہو انشاءاللہ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیمنا تدے تے ربانی ذات مومناں دا منگیا ہوئے تدے تے ربانی ذات مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دین ماد پاڑے بندے تو پنج ویلے اللہ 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 میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار من تحتها
تحتها الأنهار خالدين فيها أبدا ولهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا. اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ. میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا درا محبت. اگلا بندہ اللہ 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 فرمایا ورجلن قلبہ جلدی جلدی ورجلن قلبہ معلق بالمسجد. فرمایا تیسرا وہ بندہ جدا دل اللہ دے گھر نہ لگا ہے مسجد نہ لگا ہے پیار مسجد نہ پیا ہے. کدی مسجد دیاں ٹوٹیاں صاف پیا کردا ہے کدی مسجد دے غسل خانے صاف پیا کردا ہے کدی مسجد دی کلین صاف پیا کردا ہے کدی مسجد دیاں صفاں صاف پیا کردا ہے. ہر ویلے مسجد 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 اللہ دے گھر نال پیار پایا ہے. 120 والیاں اگر میری مجلس دے اندر کو لاکھ پتی بندہ بیٹھا ہے میری گل نو دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ. اگر میری گفتگو سوشل میڈیا دے ذریعے دنیا دے کسے کونے دے کسے کروڑ پتی تک پہنچ جائے میں کہاں گا ویر جی میرا پیغام نوٹ کر لینا. اسی بڑا پیسہ کمانے کما کما کر کے تے جدو بینکاں کاڑیاں کر لینے پھر اسی دے تھلے گھومن والی کرسی تے بیٹھ کے کہنے بڑا پیسہ کما لیا ہے اور میرے مرم تو بعد میری اولاد عیش کرے گی. نا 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 تیرے مرم تو بعد تیری اولاد نے عیش نہیں کرنی بلکہ تیرے مرم تو بعد تیری اولاد نے عیاشی کرنی ہے. میں جاننا جدے لاکھ پتیاں تے کروڑ پتیاں نو جڑے مر گئے نے انہاں دیاں اولاداں عیاشی پیاں کر دیاں نے بیٹھکاں چ بلا کے کڑیاں ساری ساری رات بدکاریاں کر دیاں اولاداں باپ دے کمائے پیسے گندے رات خرچ پیاں کر دیاں اولاداں ٹھیٹراں تے پیسے ضائع پیاں کر دیاں اولاداں. ویر جی اگر اللہ نے تینوں لاکھ پتی بنایا 1 لاکھ مسجد تے نہ جا. اگر اللہ نے تینوں کروڑ پتی بنایا 1 کروڑ مسجد تے نہ جا. چلو ہور نہیں تے کم از کم مسجد دا وضو خانہ بنا جا. مسجد دا وضو خانہ نہیں تے کم از کم مسجد دیاں صفاں تے دروازے لگا جا. اگر یہ بھی نہیں کر سکتا تے کم از کم اینی جگہ مسجد وہاں تے خرید کیوں دے پیسے دے جا جنی جگہ تے کھلو کے بندہ نماز پڑھدا ہے. کیونکہ جنی جگہ تے کھلو کے بندہ نماز پڑھدا ہے قبر وچ بھی بندے نو لیٹن لئی اینی جگہ لب دیے. میرا ایمان ہے اگر تو اینی جگہ مسجد واسطے لے کے دے جاویں گا جدوں تک نمازی اوتے نماز پڑھدا رہے گا قبر وچ تیری دیسی چلدا رہے گا. اولاداں نہیں کر دیاں. یہ وہ دور نہیں ہے دور بدل چکا ہے. اللہ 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 تہاڈا ایمان تازہ کرا. ادھر گل سنو جڑی مسجد نبوی ہے نا مسجد نبوی دی جگہ سب تو پہلے پلا کنے خریدی. مسجد نبوی دی جگہ سب تو پہلا حضرت ابو بکر صدیق نے خریدی. سب کو رضی اللہ تعالی. سب تو پہلا صحیح البخاری میں آتا ہے جب اللہ کے رسول تشریف لائے تو آپ نے اس جگہ کو سلیکٹ فرمایا یہاں اللہ کا گھر بنے گا. صدیق پتہ کرو یہ جگہ کس کی ہے. پتہ کروایا گیا تو پتہ چلا 2 یتیم بچوں کی ہے. انہوں نے کہا اللہ کے پیغمبر ہم اس کے پیسے نہیں لیں گے. فرمایا نہیں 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 ایسا نہیں ہو سکتا میں محمد پیسے ادا کروں گا. صدیق اٹھو ان یتیم بچوں کو زمین کے پیسے ادا کرو. حضرت ابوبکر صدیق نے پیسے ادا کر دیتے. ہن اگلی گل سنیا جی توجہ رکھنا. اللہ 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 تنو مکے لے جائے اللہ تنو مدینے لے جائے. اچھی آمین آکھ. جانا جی کہ نہیں جانا. اللہ میں دعا کرنا بندے بڑی جناب گرمی وچ بیٹھے نے مولا کریمہ انہاں نو مکے دی بہار بھی دکھا دے مدینے دا بازار بھی دکھا دے. اللہ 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 تھوڑی جی گل کر دیا مدینے دی گل کر رہا ہوں. اللہ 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 ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے.
ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ نہ اطراء زیادہ چاند تاروں اپنی رنگت پر، نہ اطراء زیادہ چاند تاروں اپنی رنگت پر، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے، میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے، کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ گانے سننے والے ذرا توجہ کرنا، اللہ اللہ اللہ۔ اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے، کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ اللہ تینوں مکے لے جائے 120 والیاں، اللہ تینوں مدینے لے جائے، جدو تو مکے جانا ہے تے مدینے جانا ہے، مدینے جا کے تو ایک کام کرنا ہے، اس کام نہ تیرا امام دادا ہو جائے گا۔ اگر تو مدینے جاویں، مدینے جا، پھر مدینے دا پٹوار خانہ لب، جنوں اراضی سینٹر کہندے نے، جے تینوں مدینے دا پٹوار خانہ جاویں لب تے اندر جا مدینے دے پٹواری نوں لب، جے تینوں مدینے دا پٹواری جاوے لب انہوں کہہ پٹواریا مینوں مسجد نبوی دی فرد وکھانا، اج بھی مسجد نبوی دی فرد تے نام لکھیا ہے تے میرے ابو بکر دا لکھیا ہے۔ ہائے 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 ہائے، تکبیر، نعرہ تکبیر، شان ابو بکر، شان عمر فاروق، شان عثمان، شان حیدر کرار، شان صحابہ، شان اہل بیت۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں برجل قلبہ معلق بالمسجد، فرمایا ہو بندہ جدا دل اللہ دے گھر نہ لگا ہے، مسجد نہ لگا ہے۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ، حضرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ، جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بازار اندر ٹرے جا رہے نے، بازار اندر جاندیاں جاندیاں کہ مسجد آ گئی، مسجد آ گئی تے مسجد دی الماری کھلیے، الماری کھلیے، روشندان کھلیا، ونڈو کھلیے نا، تے جڑیاں مسجد دے وچ چراغ جلدے پے نا، او لائٹ باہر جاندی پئی ہے بازار اندر، جویں دروازہ مسجد اج کھلیا تے باہر تھوڑی تھوڑی روشنی دروازے چوں جا رہی ہے نا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اس روشنی دے وچ کھڑے ہو گئے اور کھڑے ہو کے اپنے ساتھیاں نوں فرماندے نے، یارو جان دیو سب تو پہلے مسجداں دے وچ لائٹنگ دا انتظام کنے کیتا؟ وہ کہندے نے اسی تے نہیں جان دے، فرمایا سب تو پہلا مساجد دے اندر سرکاری سطح تے لائٹنگ دا انتظام حضرت عمر فاروق نے کیتا، یعنی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر باقاعدہ مساجد دے اندر چراغ جلائے گئے، باقاعدہ مسجد دے اندر دیے انتظام کیتا گیا، فرمایا 2 3 4 5 دیے جلائے جان ہر مسجد دے اندر تاکہ اللہ دا گھر چمکے جگمگائے، نمازیاں
نو سکون آئے اور نمازیاں نو آسانی ہو جائے۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس لیٹ دے وچ کھلو گئے، اپنا چہرہ آسمان وال چکیاں تے فرماندے نے اللہ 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 میں علی تیری بارگاہ اندر دعا کرنا وا جن نے تیرے گھر نو روشن کیتا ہے، اللہ تو اس عمر دی قبر نو روشن فرما دے۔ اللہ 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 ورجل قلبہ معلقم بالمسجد، مسجد بنا جا، مسجد نال پیار کر جا۔ ویر جی اے ٹی ایم کارڈ مک جاندے نے، بینک بیلنس مک جاندا ہے، بندے دے مرن تو بعد زمین دی رجسٹری پتراں دے نام ہو جاندی ہے، بندے دے مرن تو بعد اکاؤنٹ بدل جاندے نے، لیکن ایک اکاؤنٹ جدائے مرن تو لگ کے قیامت دیاں کنداں تک نہیں بدلیا جاندا، ثواب ملدا رہندا ہے تے جاری رہندا ہے۔ وہ اللہ دا گھر مسجد ہے، مسجد قیامت تک رہنی ہے، ثواب قیامت تک چلدا رہنا ہے۔ مسجد تے لائے پیسے دا ثواب ڈوبدا کوئی نہیں، مکدا کوئی نہیں، فوت ہوندا کوئی نہیں، ختم ہوندا کوئی نہیں۔ نہ مسجد مکے نہ ثواب مکے، نہ مسجد ختم ہوے نہ ثواب ختم ہوے۔ اللہ اکبر اللہ۔ گجرا والے جائیے نا تے گجرا والے تو حافظ آباد نو جاندے ہاں، رستے دے اندر ایک چھوٹا جا شہر آندا ہے، اونوں کہندے نے قلعہ دیدار سنگھ۔ شاید تواڈے وچوں کسے نے ویکھیا ہے؟ کیوں بھائی ویکھیا؟ جنہ ویکھیا ٹھیک ہے، جنہ نہیں ویکھیا مینوں ویکھ لو، میں ویکھیا ہے۔ کی خیال ہے؟ میں ویکھیا۔ اللہ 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 توجہ کرنا حضرات ذی وقار۔ میں رمضان اندر گیا قلعہ دیدار سنگھ، ایس رمضان اندر جس مسجد اندر میں خطاب کیتا نا، اس مسجد دے قاری صاحب فرماندے نے اے جڑی مسجد اندر تسی خطاب فرمایا ہے نا، اس مسجد اسی جگہ لے لئی، جگہ تو بعد اسی مسجد بنانا چاہندے ساں۔ پتہ لگا راہ بالی دے علاقے دا ایک بندہ بڑا لینڈ لاٹ دولت مند بندہ وہ مسجد بنانا چاہندا ہے۔ اسی جناب داتا پتہ لیا، بایو ڈیٹا لیا، دے کول چلے گئے، سلام دائی گل بات ہوئی، انہوں دسیا جیسی مسجد دی جگہ لے لیے مسجد بنانا چاہنے ہو، پتہ لگا تسی مسجد بنانا چاہتے ہو؟ انہیں آکھا جی بالکل میں پوری مسجد بناواں گا، ساری مسجد میں تعمیر کراں گا، لیکن میں نے ایک ہفتے دا ٹائم دے دیو، ہفتے تو بعد میں انڈیا جا رہے ہیں اپنے دل دی پیوند کاری کروانے، انڈیا جان تو پہلا میں جناب مسجد دا کام شروع کروا کے دے پھر جاواں گا۔ فرماتے ہیں سی واپس آ گئے، ہفتے گزرم دا انتظار کرن لگ پے، ایک ہفتہ گزر گیا، نہ بندہ آیا نہ فون آیا، کچھ نہ آیا۔ فرماتے ہیں ایک دن اتے ہوئے ہاتھ میں فون کر لیا، بڑا بندہ بزنس مین امیر بندہ شاید یاد نہ رہا ہوئے۔ فرماتے ہیں میں کال کیتی تے گودے بیٹے نے کال چکی، پتر نے کال چکی، سلام دعائی حال چال ہوئی تے میں آکھیا میں تعارف کروایا، میں فلاں بندہ تواڈے والد صاحب کول آیا سا، تواڈے والد صاحب نے وعدہ کیتا مسجد دا، تے اپنے والد صاحب نال گل کروا دیو نا۔ وہ کہندا ہے ابا جی تے کل دے فوت ہو گئے نے، ابا جی تے کل دے اللہ نو پیارے ہو گئے نے، ابا جی تے دنیا تو ٹر گئے نے۔ اللہ اکبر۔ فرماندے نے اگلی گل کرنا میں مناسب نہ سمجھی، اسی چلے گئے دو چار بندے لے کے، ہزار افسوس ہوا تے افسوس کیتا، نالے دے بیٹے نو اپنے ابے دا وعدہ یاد کروایا۔ اللہ اکبر۔ اللہ کہندا کیوں نہیں، مینوں اپنے والد صاحب دا وعدہ بڑا یاد ہے، میں ضرور مسجد بناواں گا، تسی چلے جاؤ میں کل ہی بندہ کھلا دیواں گا۔ فرماندے نے اسی آ گئے، اگلے دن بندہ نہ آیا تے میں فون کیتا، فون چکیا تے شائیں مائیں کر دیتا، پھر فون کیتا تے فون کٹ دیتا، پھر فون سننا ہی چھڑ دیتا۔ فرماندے نے نہ بندہ آیا نہ تاون آیا، نہ مسجد بنی نہ کچھ نہ آیا۔ اسی اپنی مدد آپ دے تحت لوکاں دے تامد نال مسجد بنا لئی، اور ویر سونیا رب دے کر رکیاں نہیں کر دے، لیکن سچی گل نے وے مالکاں نو جدا پیسہ پسند ہوے او دا اپنے گھر اتے لگا دینے۔ فرماندے نے مسجد بن گئی ہے، کمپلیٹ ہو گئی ہے، کوئی نہیں آیا، نہ بندہ آیا نہ تامن آیا۔ اور میں تیرے کو پوچھنا چاہنا وا، مینوں دسنا اگر آپ زندہ ہوندا دسنا مسجد بناوندا کہ نہ بناوندا؟ مسجد بالکل بناوندا، لیکن آپ ٹر گیا تے پچھوں لبدا کچھ نہیں کیتا۔ ویر جی آپ لا جاؤ، آپ لا جاؤ، آپ خرچ کر جاؤ، آہن رب دے در تے
تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونے تیری التجا آ ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونے تیری التجا آ ہن رب دے در تے خالق کائنات دا قرآن ہے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلکم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَنُدْخِلُكُمْ ظِلًّا ظَلِيلًا میری بات کا یہ مقصد بھی مت سمجھنا کہ سب اولادیں ایسی ہیں کچھ اولادیں نیک بھی ہیں اے ساڑھے میزبان جدنوں کھانا کھادا ہو فرما رہے سن کہ ساڑھے والد صاحب دنیا تو چلے گئے انہاں دی تمنا سی کہ اس فقیر نو میں بلاواں گا تو انہاں اپنے والد محترم دی اس خواہش نو پورا کیتا دعا کرو اللہ تعالیٰ انہاں دے والد محترم دی مرکز نو ٹھنڈا فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا اگلا بندہ تھکتا نہیں گئے ہو اچھو کر کے ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے کیڑے سمجھدار بندے ہو ہیں سمجھدار بندے ہو مولویاں دیا نبضاں جان دے ہو ہیں اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقانم توجہ رکھا جائے میں ذرا جلدی جلدی گال کراؤں حضرات محترم اگے کی فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَّا بڑی پیاری گال آگئی بڑی پیاری گال آگئی فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ فرمایا ہو دو بندے بھی اللہ پاک درش دے سائے دے نیچے ہونگے کڑے دو بندے جڑے آپس وچ محبت کر دینے اللہ واسطے آپس وچ پیار کر دینے اللہ واسطے آپس وچ عقیدت کر دینے اللہ واسطے ایک دوسرے دا کھانا پکان دینے اللہ واسطے ایک دوسرے دی چاہ بنا دینے اللہ واسطے ایک دوسرے دی مینگو پارٹی کر دینے اللہ واسطے ایک دوسرے ملن جام دینے اللہ واسطے وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ 120 والیا زمانہ بڑا بدل گیا ہے رشتے کھوکھلے ہو گئے نے محبتہ پھکیاں پہ گئیاں نے خون سفید ہو گئے نے اگے خون دے رشتیاں کر دے سنوں رشتیاں دا خون ہون لگ پیا ہے لوگوں کائنات دے لوگوں بندیاں دے وچوں وفا مکدی چلی جا رہی ہے بندیاں دے وچوں محبت دین ڈلدا جا رہی ہے نوبت اس تو تک آ گئی نہ مطلب نہ ہوے کو بندہ سلام نہیں بلاندا مطلب نہ ہوے کو بندہ حال نہیں پوچھدا مطلب نہ ہوے کو بندہ فون نہیں کردا مطلب نہ ہوے ملن نہیں آندا مطلب نہ ہوے کو بندہ کول نہیں بٹھاندا مطلب نہ ہوے کو بندہ بیٹھک دا دروازہ نہیں کھولدا ملنا مطلب دا کھلنا مطلب دا کسی نو کھانا کھوانا مطلب دا کسی نو سلام کہنا مطلب دا وہ لوگوں دنیا مطلبی ہو گئی ہے وہ یارو بندے مطلبی ہو گئے نے مطلب تو بغیر کوئی بندہ کسی دے نیڑے نہیں لگدا وہ کنے بیلی بنا کے پھرنے کدی کہنا میرے بڑے بیلی نے فیس بک تے میرے 15,000 فرینڈ نے پورا علاقہ میرے سجنا تے بیلیاں دائے اج دی تقریر سن لے تے صبح اپنے بیلیاں دی چھانٹی کرتے نظر مار کے ویکھنا مخلص کیڑے نے انہاں بیلیاں چو کیڑا ہے جڑا اللہ دی خاطر تے نال محبت کردا ہے اللہ دی خاطر کیڑا ہے جڑا تیرے نال یاری لاندا ہے ایک کوئی چاواں دا سکا نکلے گا کوئی روٹیاں دا سکا نکلے گا کوئی تیرے فن عہدے دا سکا نکلے گا دنیا مطلبی ہو گئی ہے کائنات دے لوگوں مطلبی دنیا ملنا مطلب دا کھانا مطلب دا آنا مطلب دا جانا مطلب دا مطلب تو بغیر بندے کدی کچھ نہیں کر دے کسی نو آئی لو یو تاں کہنے او دے ہونٹ بڑے سونے نے کسی نو آئی لو یو تاں کہنے او دے رخسار بڑے پیارے نے کسی نو آئی لو یو تاں کہنے او دے بال بڑے لمبے نے کسی نو آئی
آئی لو یو تاں کہنے او دا حسن بڑا پیارا ہے کسے نو آئی لو یو تاں کہنے او دے کول دولت بڑی زیادہ ہے ویر جی کوئی انج دا بھی آئی لو یو ہے وے کسے نو آئی لو یو تو تاں آکھیا ہووے مولانا تسی حافظ قرآن ہو میں تینوں آئی لو یو کہنا تاں تو عالم دین ہے میں تینوں آئی لو یو کہنا تاں کیونکہ تو اللہ دا نیک بندہ ہے دنیا دی خاطر تے محبت بڑی ہے وہ رب دی خاطر بھی محبت ہے تے لیا کے بخانا مار اپنے گربان دے وچ نظر تے چھانٹی کر اپنے یاراں تے بیلیاں دی کل تو مطلبی یار فارغ کر دے کل تو مطلبی یاراں نو سیڈ تے کر دے یارو بنا جڑا رب دی خاطر دے نال محبت کرے رب دی خاطر لائیاں یاریاں کدی ٹوٹنیاں کوئی نہیں یار انج دا بن جویں یار غار میرے نبی دا یار بنیا یار انج دا بن جویں یار غار میرے نبی دا بنیا تن دیاں لیراں پاڑ پاڑ کے یار دی حفاظت کیتی یار غار نے اپنے کندیاں تے چک کے یار دی حفاظت کیتی یار غار نے کائنات دے لوگوں اپنے سینے تے پتھر کھا کے یار دی حفاظت کیتی یار غار نے وہی لب یار غار برگا یار یاری بنا کو یار غار ورگی یاری محبت بنا کو یار غار ورگی محبت ہے کائنات دا رب بھی انہاں محبتاں دیاں مثالاں دے وے اللہ رب العزت فرما دے نے قرآن پاک اندر فرمایا اذہما فی الغار اذہما فی الغار اذہما فرمایا جے تسی یار ہو تے میں رب بھی ضمیراں چ تانوں وکھرا نہ کراں اذہما فی الغار اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ لا ان اللہ معنا یار نہ چھڑے یار دا دامن یار نہ چھڑے یار دا دامن یار مصیبتاں وچ یار نے یار غربتاں وچ یار نے یار سکھاں وچ یار نے یار دکھاں وچ یار نے کوئی لب دے جدا یار جڑا انج دا ہووے تو سارا چھان بوڑا کٹھا کیتی پھرنا تو سارا جناب لیلن تے لویا کٹھے کیتی پھرنا تو سارا جناب لنڈے دا مال کٹھا کیتی پھرنا کوئی بھکھا تیریاں روٹیاں دا کوئی بھکھا تیریاں آداماں دا کوئی بھکھا تیرے حسن دا کوئی بھکھا تیری دولت دا ورجلان تحابا فی اللہ کوئی انجدہ یار لب جڑا خاص محبت کرے تیرے نال خاص پیار کرے تیرے نال وہ اللہ دی رضا دی خاطر محبت ہوے صحیح مسلم دی روایت ہے میرے نبی پاک فرماتے ہیں ایک بندہ اپنے بیلی تے یار نو ملن واسطے 15-20 دنوں بعد جا کر داؤ ایک دن اپنے دوست نو مل جا رہا ہے تے رستے دے اندر اللہ پاک نے ایک فرشتہ انسانی شکل اندر بھیجیا وہ فرشتہ کہندا کدھر جاندا پیا ہے جی میں اپنے یار نو ملن جاندا پیا ہے کیوں روٹیاں دا بھکھا ہے وہ کہندا نا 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 روٹیاں تے گھرے بھی لبدیاں نے پانی گھرے بھی پی لئیدا ہے میں تے اپنا میں روٹیاں دا بھکھا نہ میں پانی دا بھکھا نہ میں چاواں دا بھکھا میں تے اپنے یار دے دیدار دا بھکھا میں تے اپنے بیلی دی زیارت دا بھکھا جس نال مینوں پیار اللہ دی رضا دی خاطر جس نال مینوں محبت اللہ دی رضا دی خاطر صحیح روایت ہے میرے نبی فرماتے ہیں آسمان تو اللہ پاک نے اس فرشتے نو پیغام کلایا میرے بندے نو کہہ دے جویں تو او دے نال پیار کرنا ہے ایویں میں تیرے نال پیار کرنا وا جویں او تیرا یار ہے ایویں میں رب تیرا یار ہاں رجلان تحابا فی اللہ وہ دو نوجوان اور وہ دو انسان جن کی محبت صرف اللہ کی رضا کی خاطر لبوہا پلا کنے کو نے مخلص ذرا کانو چھاننا لا کے چک کرے آجے دے سارا لویا لالنا نکلے تے پھر آکے آجے اللہ دی رضا دی خاطر محبت کرنے والے مک گئے نے ویر جی اے مطلبی یار رہ گئے نے مطلبی ادا مطلبی وفا مطلبی ملنا مطلبی اور سلام مطلبی مطلب نہ ہوئے بندے سلام نہیں لیں دے مطلب نہ ہوئے بندے حال چال نہیں پوچھ دے
حضرات دی وقار دنیاداری دا معاملہ تے رہ گیا دینداری وچ بھی چلدا پیا میں کئی بندے ویکھے نے کہندے نے کی کرنا ہے نو فون کر کے اسی کیڑا دے کولوں ٹائم لینا ہے کی کرنا ہے نو فون کر کے کیڑا سی دی تقریر کروانی ہے کی کرنا ہے دا حال پوچھ کے کیڑا نو سے اپنے جلسے تے سدنا ہے او کی کرنا ہے نو بلا کے تے سلام کہہ کے کیڑا دی تقریر سانو چنگی لگ دی ہے اے دا مطلب ہے تقریر چنگی لگے تے سلام ہے نہ چنگی لگے تے سلام کوئی نہیں تقریر سننی ہے تے سلام ہے تقریر نہ سنی ہوئے تے سلام کو نہیں نانا دے لیا سچا بن جا تے پکا بن جا موڑ دا نہیں توڑ دا یار بن جا ورجلانی تحابا فی اللہ اگے کی فرمایا ہے فرمایا ورجلن طلبت امراتن ذات منصب و جمال فقال انی اخاف اللہ اللہ اکبر اللہ تھوڑا جا وقت تھوڑا زیادہ لیندا پیا چاہنا میں گل مکا دیواں اللہ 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 میں برادری محترم کو بھی تھوڑی جی معذرت چاہواں گا وقت زیادہ لگ گیا ہے میں جلدی جلدی گل کر رہا ہوں حضرات دی وقار توجہ کرنا ورجلن طلبت امراتن ذات منصب و جمال فقال انی اخاف اللہ فرمایا کائنات دے لوگو ہو نوجوان جوانو ہو نوجوان جنہوں خوبصورت لڑکی خوبصورت لڑکی حسن و جمال والی لڑکی اچھے مقام والی لڑکی حسب چنگے والی لڑکی نسب چنگے والی لڑکی چنگے تگڑے گھر دی لڑکی اچھے خاندان دی لڑکی خوبصورت نو کہندی گے آمن برائی کر لے اگو جواب اندر کی کہندا قال انی اخاف اللہ کتھوں لیاواں میں جدے جوان کتھوں لیاواں میں جدے جوان جنہ دا من پاک ہوئے کتھوں لیاواں میں جدے جوان جنہ دا من انج پاک ہوئے جویں آسمان تو گلاب دیاں پتیاں تے ڈگن والی شبنم پاک ہوندی ہے اے نوجوان مک گئے اے نوجوان مک گئے نوجوانوں تہاڈا من پاک کوئی نہیں نوجوانوں تہاڈے موبائل پاک کوئی نہیں نوجوانوں تہاڈیاں خلوتاں پاک کوئی نہیں نوجوانوں تواڈے اندھیرے پاک کوئی نہیں نوجوانوں تواڈے اندر پاک کوئی نہیں تیریاں ماڑیاں جیاں گلاں سرخ ہو گئیاں نے تو ناڈے کھاں بنیا پھرنا ہے ماڑے جیاں ہونٹ چنگے بن گئے نے تے تو پتہ نہیں کی اپنے آپ نو سمجھنا ہے تین چار کڑیاں دے فون آ جان تے تو سمجھنا ہے میں سب تو بڑا سونا میں سب تو بڑا خوبصورت ہے میرے تو ود کے سونا کوئی نہیں وہ تو کادا سونا ہے اتوں سونا ہے وچوں کوڑا ہے اتوں خوبصورت ہے وچوں بدصورت ہے اتوں گورا ہے وچوں گند دا بورا ہے وہ تو کادا سونا آ میں تینوں سونا بخاواں آ میں تینوں سونا بخاواں کڈا سونا دروازہ بند کنڈا بند تالا بند اندر دو ذاتاں ایک دا نام زلیخا تے دوسرے دا نام سونا یوسف ہے زلیخا کہندی ہے تالک میرے بال تک ہے تالک میری جوانی تک ہے تالک میرا جمال تک ہے تالک میرا شباب تک اگو جواب آیا کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں وے یوسف میرے وال تک میں تیرے نال یاری لانا چاہنی ہاں آواز آئی نا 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 زلیخا ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے تو دل کا دلانا ہے اسی دل دے چکیاں اسی یاری مالکاں نال لا لئیے اسی دل عرش بری والے رب نو دے چھڑیا ہے زلیخا ساڈا یاری والا خانہ خالی کوئی نہیں زلیخا ساڈا دل ساڈے کول کوئی نہیں اسی دل نہ سودا کر لے عرش بری دے نال اسی نہیں انج کر سکدے ہے کو تواڈے وچ انج دا جوان ہے جدا من سونا ہووے سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے
हिंदुस्तान दिल्ली शहर के अंदर मदरसा बनाया। मदरसे पुराने जमाने का मदरसा, तालिब इल्मां दे खाने का इंतजाम कोई नहीं मदरसे के अंदर। फरमाया गल सुनो ना, तालिब इल्मां दा खाना मुख्तलिफ घरां दे अंदर लगा है। एक तालिब इल्म इधरों खाए, दूजा उधरों खाए, तीजा इधरों खाए। एक खूबसूरत नौजवान है, उसका खाना एक घर दे विच लगा। घर बड़ा तगड़ा सेंदा घर। घर दी एक खतून ने उस जवान दे उत्ते नजर रख लई है ना। एक दिन घर विच मौका पाया ते मौका पा के बुराई की दावत दे देती। मेरे नाल बुराई कर ले जवाना। फरमाया ना बीबी, नाले घर दियां रोटियां खावां नाले बुराई करा। ना बीबी ना ना यार, असी अल्लाह दी कसमे, असी मुसलमान बनना ते दूर दी गल, असी इंसान भी कोई नहीं रह गए। असी इंसान भी कोई नहीं रह गए। जैसे घर दियां रोटियां खांदे हो उसे घर दियां इज्जतां तकदे हो। जिस घर दे परोठे खांदे हो उसे घर दी इज्जतां तकदे हो। और जिस घर दे जनाब जिस घर चो निमक खांदे हो उस घर दी इज्जतां नसा के लैके चले जाते हो। यार मुसलमान होना ते दूर दी गल है, इंसानियत भी साडे विचों मुक गई है। उन्हें आखा ना बीबी ना ना, नाले तेरे घर दियां रोटियां खावां ते नाले बुराई करा। ना बीबी ना ना, एडा वड्डा काम मेरे कोलों नहीं होने लगा। पहले प्यार नाल मनाया ते ना मनिया, फिर धमकियां देन लग पई, मैं रौला पा देंगी कहांगी मेरे नाल बुराई करना चाहता है। पर मैं अच्छा जे तू नहीं रुकदी तो मैनू वक्त दे वाशरूम जान दाओ। पुराने जमाने दे वाशरूम चला गया, उतों थोड़ी जी गिलादत उठा करके कपड़ियां ते लगा लई। पर कपड़ियां ते लगा के वापस आया। वापस आके कहता है आ बीबी अपने दिल की मनशा पूरी कर लै। वो कहती है परा परा तेरे को बदबू आँदी पई है, की करके आ गई है। फरमाते ने बीबी हुण मेरे को एडी बदबू नहीं आँदी पई जिदी उदों बदबू आनी है जदों मैं जिना कर लेना है। बीबी हुण मैं एडा गंदा नहीं जिड्डा गंदा मैं उदों जाना है जदों मैं बदकारी कर लेनी है। बीबी जिना दी बदबू गटर दे गंदे कीड़ियां तो भी गंदी है। बीबी एडा कीड़ा गटर भी गंदा ते गलादत भी गंदी नहीं जिड्डा जानी गंदा है। ना बीबी मैं काम नहीं कर सकता। अल्लाह अकबर, उन्हें धक्के मार के बाहर कर दिता। सर्दियां दा मौसम कोई जोड़ा गरीब बेचारा जनाब उन्हें कपड़ियां धो लिया। हीटर दे इंतजाम कोई नहीं, गीजर दे इंतजाम कोई नहीं, ठंडे पानी कपड़े धो लाए। ठिठर दी रात ते रात नूं मौत वाकई हो गई है ते दुनिया तो तुर गया है। मैं क्या करना, अल्लाह फरमाते होणगे ओए मेरे बंदे दिल्ली दी एक कुड़ी छड़ के आया है, आ तेनू जन्नत दियां 72 दईए, आ तेनू जन्नत दियां 72 अदा कर दईए। सुबह दा वक्त है, पता लग गया नौजवान फौत हो गया है। हजरात दी वकार कपड़ियां चो खुशबू है, बदन चो खुशबू है। जनादा जनाब पढ़ाम तो पहला कफन दिता गया ते कफन चो खुशबू है। मैयत लैके जा रहे ने तिंज लगदा जिवें कई करोड़ां अगरबत्तियां जनादे दे अंदर जदों चुक के कबर विच लाया ते कबर दी मिट्टी चो खुशबू आन लग पई। 120 वालिया पुछ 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 मेरे कोलों खुशबू का दी है तो पूछे ते मैं जवाब अंदर कहांगा। वरजुलुन तलबत हुई मराअतुन ज़ातु मनसबिन व जमाल, ज़ातु मनसबिन व जमालिन फ़क़ाल इन्नी अख़ाफ़ुल्लाह। अल्लाह अकबर। अल्लाह ये भी नौजवान अल्लाह पाक दर दे साए दे थले अगे फरमाया वरजुलुन तसद्दक़ बिसदक़तिन फ़अख़फ़ाहा। ओ नौजवान ओ बंदा जिहड़ा अल्लाह दे रस्ते च माल खर्च करदा है, लुका के करदा है, लुका के करदा है। इंज नहीं जिवें अजकल बंदियां हिसाब बनाया है भी जनाब 15 किलो दा 5 किलो दा पैकेट बना लिया, विच 1 किलो घ्यो रख लिया ते 2 किलो चीनी रख लई ते विच जनाब पाइया पाइया दालां कट्ठियां कर लईयां ते आख्या जी न्यूज़ वालियो तुसी भी आ जाओ, दुनिया वालियो तुसी भी आ जाओ, उरलियो परलियो तुसी भी आ जाओ। और जिहदे कोल चंगा मोबाइल हो भी आ जाए ना, मैं गरीब नूं पकड़ावांगा 505 किलो वाला पैकेट फोटो बना लिया जे पूरे पिंड विच फिला के दसिया जे गरीब है, इहदे कोल घ्यो दे पैसे कोई नहीं, ते यतीम इहदे सिर ते दा प्यो कोई नहीं, इहदी यतामत दा मजाक उड़ाया जे पूरे इलाके दे अंदर। यार कित्थों दी ने
नेकी है मैनू ते लभी कोई नहीं कुरान अंदर मशाइख बैठे ने उलमा बैठे ने पुछो उलमा दे कोल नेकी किथे लिखी है 5 किलो दा पैकेट बनाना ते जनाब 5 किलो दे पैकेट दे पीछे 500 सेल्फियां खिंच लेना ते बंदियां दी गुरबत दे गुड्डे बन देने पूरे इलाके दे अंदर मैनू दसना किथे लिखी है नेकी मैनू ते किते नजर नहीं आई जे तैनू नजर आई है ते मैनू किते बखा दे भावें ऐनक ला के लब ते भावें ला के लब तैनू नेकी कोई नहीं लभण लगे ए नहीं तरीका नेकी दा फिर केड़ा तरीका है पर रजुलन तसद्दका बिसदकातिन फाखफा लुका के कर छुपा के कर जेदे लई करना है उन्हें सारा ही पता है उन्हें सारियां सेल्फियां तो वाकफ है वो सारियां फोटोआं तो वाकफ है उन्हें पता है तू किवें प्या करना है ते किन्ना प्या करना है आखिरी बंदा वरजुलुन ज़कर अल्लाह खालिया फफादत नैना फरमाया ओ बंदा जिहड़ा तन्हाई दे अंदर बैठ के रो लैंदा है यार दा लव लेटर पढ़ के तन्हाई विच रोवें अपने सज्जन दे मैसेज पढ़ के तन्हाई विच रोवें कारोबार तो घाटा पै जावे ते कंधां च सिर मार मार के रोवें कदी अपनियां गलतियां ते भी रोया कर कदी अपनियां खतावां ते भी रोया कर कदी इंज होया है तैनू 3 लाख दा 5 लाख दा घाटा पिया होवे तू रोवें ते तेरा घाटा पूरा हो जाए इंज कदी नहीं हुंदा कदी इंज होया है तैनू 2 करोड़ दा घाटा पवे तू नुक्कर च सिर दे के रोवें ते घाटा पूरा हो जावे इंज नहीं हुंदा लेकिन एक जगह ते इंज हुंदा है एक सरकार कोले इंज हुंदा है एक मालिक कोले को हुंदा है उस मालिक दे अंदाज वखरे ने उस खालक दे तरीके वखरे ने ए वखरी जात है वखरी अदालत है दुनिया दी कोई अदालत इंज दी नहीं किसे दे मुंह ते थप्पड़ मारती अदालत कवे थप्पड़ नहीं मारा प्यार नाल बोसा लिया है दुनिया दी कोई अदालत इंज दी लेके आ कड्डे गालां ते अदालत कवे गालां नहीं कड्डियां दुआवां दित्तियां ने इंज दियां रहतां कोई नहीं देंदा लेकिन एक जात इंज दी मौजूद है फरमाया 70 साल दा बुढ़िया बाबिया ओए गल सुन नींद नहीं आंदी फड़ हत्थ विच डंगोरा टिकांदा टिकांदा मस्जिद चा वुजू बना आंसू बहा आंसू दा कतरा कढ पिछले गुनाहां दी माफी मंग अगों तो ना करन दा वादा कर मैं रब तेरे 70 साल दे गुनाहां नू नेकियां बना छड्डांगा कौन देंदा इंज दियां छोटा कोई देंदा है 70 साल शराबां पीतियां ते लिख दिता भी इन्हें 70 साल नेकियां कीतियां कोई है सही इंज दा दुनिया में कोई अदालत ऐसी नहीं है ये सिर्फ और सिर्फ सेल लगी हुई है तो अर्शे बरी के मालिक के यहाँ लगी हुई है आओ बुजुर्गो 70 साल दे गुनाहां नू नेकियां बनाना जे एक आंसू दा कतरा लगना है एक आंसू दा कतरा कढ पिछले गुनाहां ते शर्मिंदा हो अगे तो तौबा कर रब तेरे गुनाहां नू नेकियां च बदल छड्डेगा व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल